دساں کہ اللہ نے اپنے محبوب نو کیویں دلیل بنا کے بھیجیا. آؤ میں تانوں میلاد والے ویڑے لے چلا. محفل میلاد تے آمن والے نبی پاک دے ابو جان مکے چ پیدا ہوئے تے حضور دی امی جان مدینے چ پیدا ہوئیں. ادھر نبی کریم علیہ السلام دے ابا جی مکے چ پہ پل دے تے ادھر سیدہ آمنہ مدینہ شریف چ پل رہی ہیں. یاد رکھیو مدینہ میرے نبی دا خاندانی نان کا گھر ہے. حضور دے نان کے بھی مدینے, حضور دے ابو جی دے نان کے بھی مدینے, حضور دے دادا جی دے نان کے بھی مدینے. سید عالم صلی اللہ علیہ وسلم دی امی جان حضرت آمینہ دے کا بچپن دا واقعہ کی سیرت حلبیہ چ لکھیا کہ آپ دے بچپن چ ایک مدینے عورت آندی ہے جدا نام ہے سودا بنت زہرا. نجومی عورت, کہنا عورت, بہت بڑی عالمہ تے فاضلہ عرب دی تے ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دی ہے. کدے کدے مدینہ شریف آندی ہے تے لوگ اپنے بچے لے کے کتاراں چ کھڑے ہو جاندے نے, او ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دی ہے. سیرت حلبیہ چ لکھیا کہ دن سیدہ آمینہ رضی اللہ تعالیٰ عنہا بچپن دے اندر اپنی سہیلیاں نال مدینے دی گلی چ کھیل رہی ہوں. اچانک مدینے دی گلی چ شور مچیا. سودا بنت زہرا آئی ہیں, لوگ اپنے بچے لے کے کتاراں وچ کھڑے ہو گئے. سیدہ آمینہ بھی کھڑیاں ہو گئیاں. کڑے ویلے سیدہ آمینہ دی واری آئی, ہاتھ دیاں لکیراں ویکھ کے کہن لگی لوگوں بچی کون ہے؟ لوگاں نے آکھیا وہب بن عبد مناف دی بیٹی آمینہ ہے. کہن لگی ہادہ النذیرہ او تلد النذیرہ. کہن لگی میرا علم کہندا ہے اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے, یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی. سیدہ آمینہ نو ویکھ کے بچپن چ لوگ کہندے سن آمینہ کسے نبی دی ماں بنے گی. جنوں اپنی امی نال پیارے نا او بولے سبحان اللہ. اسی سانو پرچیاں لے کے بھیجو, اسی سا ماں دی شان سنو. کیوں ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پیندی ہے. ہن میں اس ماں دا ذکر کرن لگا جدا نام لے لیے کملی والے دے کلیجے ٹھنڈ پہ جاندی ہے. نوجوان ادھر سیدہ آمینہ جوان ہو گئی, ادھر حضرت عبداللہ جوان ہو گئے. نبی پاک دے دادا جان فرمادنی کہ رات میں کعبے دا طواف کر کے حتیم کعبہ چ لیٹ گیا. آپ فرمادنی کہ سونا جب بابا میرے خواب چایا تے کہن لگا عبدالمطلب جدو صبح جاگ جاویں تے اپنے پتر عبداللہ نو لے کے مدینے وہب بن عبد مناف دے گھر چلا جا. او دی بیٹی آمینہ جوان ہے, اپنے پتر دا رشتہ آمینہ نال طے کر کے آ. آپ فرمادنی میں پوچھا بابا جی تسی کون ہو؟ فرمایا میں 70,000 نبیاں دا دادا ابراہیم خلیل اللہ علیہ السلام, شیخ الانبیاء جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آئے. نبی پاک دے دادا جان صبح اٹھے, اپنے پتر عبداللہ نو نال لیا, مکہ دے عمرہ رؤساء قریش دے سردار نال لے تے ٹرے ٹرے مدینہ شریف آئے. آ کے پوچھیا اے وہب بن عبد مناف دا مکان کیڑا ہے؟ لوگا دسیا. حضرت عبدالمطلب ٹرے ٹرے آئے, آ کے دروازہ کھڑکایا. نبی کریم دے نانا جان حضرت وہب بن عبد مناف آئے. آپ نے بیکھیا مکے دے سردار آئے نے, کعبے دے متولی آئے نے, قریش دے سردار آئے نے, عرب دے سردار آئے نے. بڑی خدمت آبادوں کی تھی, بڑی آؤ بھگت کی تھی. ادھی رات ویلے جدو مکی دے مدنی کٹھے بہ گئے, نبی کریم دے نانا جی کہن لگے لجپالا کدھر آئے ہو؟ نبی کریم دے دادا جی نے فرمایا آ میرا پتر عبداللہ ہے, پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں. میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے, اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا. نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا آمینہ ہے ہی تواڈی ہے. حضور دے دادا جی فرمان لگے بیٹیاں دے رشتے انج نہیں کری دے. لوگ نوجوان دا کردار پوچھ دینے, کاروبار پوچھ دینے, خاندان پوچھ دینے, پوچھیا بھی کچھ نہیں, بیٹی دا رشتہ بھی پیا دینا ہے. حضور دے نانا جی کہن لگے لجپالا کیوں نہ رشتہ دیواں جیڑا بابا خواب وچ تینوں ملیا ہے, 8 دیہاڑے گزرے ہو مینوں بھی ملیا. یار کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے تے کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے. شاہ جی قبلہ میرے نبی دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیوں دا دادا ہے. جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ رشتہ لے کے آئے. روایات چاند ہے کہ اتھے ہی بیٹھے ہیں وقت دے رواج دے مطابق نکاح پڑھ دیتا گیا. فیصل آباد والے ہو
وہ جیڑی برات دا دولہ عبداللہ ہوئے تے دلہن آمنہ ہوئے براتی تے فرشتے ہی بن کے آئے ہوں بن گئے 3 دن مکی مدینے رہے 3 دن دے بعد قافلہ ٹریا تے مکے پہنچیا مکے آئے تے حضرت آمنہ فرما دیا میں مقدرہ تے ناز کراں کہ جس گھر وچوں آئیاں او بھی سرداران دا گھر ہے تے جس گھر وچ آئیاں او تے کائنات دا اتنا معزز گھرانہ کہ جنہ دی گلی چ لوگ گردن تے نگاہاں چھپا کے گزردے نے کیوں کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین نبی پاک دے دادا جان کعبے دے سجادہ نشین سید آمنہ اس گھر دلہن بن کے آئیاں جدو حضرت عبداللہ نے پہلی مرتبہ دیکھیا تے آپ فرما دیا میں ویکھیا کہ اتنا سونا جوان اللہ نے میرے نصیبہ چ لکھیا سی حضرت عبداللہ اتنے حسین سن کہ آپ فرما دے سن میں اونج بھی سونا تے اونج بھی سونا پوچھنا اونج تے اونج کنج میں سونے آپ نے فرمانا ایک تے ہاشمیہ اونج سونا ایک متھے چ محمد دا نور چمکدا اونج سونا اب ویکھ رہے نبی پاک دی حال جب 15 صدیاں بعد محمد دے پتر ایڈے سونے نے کملی والے دے امی ابو کڈے کو سونے ہون گے میرے نبی دے ماں پہ کنے کو خوبصورت ہون گے حضرت آمنہ فرما دیا میں مقدرہ تے ناز کراں کہ عبداللہ میرے حصے چ سن تے حضرت عبداللہ فرما دے میں آمنہ نو ویکھیا تے مینوں خیال آیا عفت تے طہارت تے پاکیزگی دی تاجدار آمنہ اللہ نے میرے نصیباں چ رکھی سی نوجوانوں شادی ہو گئی دن تے رات خوشیاں پر کاتب تقدیر نو کچھ ہور ہی منظور سی نکاح نو 3 مہینے گزرے حضور دے دادا جانے کے دن گھر آئے تے فرمایا عبداللہ تو میرے 10 پترہ جو سب تو چھوٹا ہیں سب تو سونا ہیں سب جو لاڈلا ہیں تے پتر ہن شادی شدہ ہو تے کو کاروبار نہ کریے سر جھکا کے عرض کی تھی سر تسلیم خام جو مزاج یار میں آئے عرض کی تھی بابا میں حاضر ہوں حکم ہوئے فرمایا بیٹا میرا تجارت دا قافلہ ملک شام وال جا رہے میرا خیال ہے کہ اس مرتبہ قافلہ تسی لے کے جاؤ حضرت عبداللہ رضی اللہ تعالی نبی پاک دے ابو جان تیار ہو گئے حضرت آمنہ نو خبر ملی تھے آپ رومن لگ پئیاں حضرت عبداللہ تسلی دے کے فرمایا کہ آمنہ 1 مہینہ ملک شام جاندیاں لگ دے 1 آندیاں لگ دے 1 مہینہ میں ملک شام ٹھہراں گا 3 مہینے بعد ملاقات ہوے گی حضرت آمنہ نے روندیاں حضرت عبداللہ نو ودا کیتا نوجوانوں جدو قافلہ مکے تے ٹریا حجاز مقدس دا یوسف حضرت سیدنا عبداللہ رضی اللہ تعالی عنہ ایک یوسف ہے جڑا مصر دا یوسف ہے وہ اپنے ابے دا لاڈلا حجاز مقدس دا یوسف ہے اے اپنے ابے دا لاڈلا قافلہ ٹریا ملک شام وال جا رہے رستے چ مدینہ شریف دی بستی آئی حضرت عبداللہ نے خان کے بھی نے تو سسرال بھی نے میں چند دن نان کے رک جاواں آپ رک گئے قافلہ ملک شام وال چلا گیا اجی میں ساڈے دور چ کرونا دی وبا پھیلی نا کتابہ چ لکھیا کہ اس دور چ مدینہ طیبات دے قرب و جوار دے اندر ایک بخار دی وبا پھیلی لوگوں نو بخار ہو رہا حضرت عبداللہ رکے تے آپ نو بھی بخار ہو گیا اس شدت دا بخار ہویا کہ چند دن بخار دی شدت دی وجہ تو حضرت عبداللہ مدینے فوت ہو گئے 25 سال دی جوانی تے نکاح تو 3 مہینے بعد حضرت عبداللہ مدینے وصال کر گئے نان کے تے سسرال والے مدینے قبر بنا دی تھی اج بھی نبی پاک دے ابو جان دی قبر مدینہ شریف ہے نوجوانوں قبر بنا کے تے مکے پیغام بھیجا جدو مکے پیغام پہنچیا تے مکے دیاں گلیاں چ کوہرام مچ گیا کہ حجاز دا یوسف چلا گیا یار قرآن چ اللہ نے فرمایا وَبِيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ یوسف بچھڑے تے باپ یعقوب دیاں اکھاں رو رو کے نبینا ہو گئیاں پتہ نہیں جدو ایس یوسف دی خبر پہنچی ہوئے گی مکے کی حال ہویا ہوئے گا نبی پاک دے دادا جی کیویں روئے ہون گے اور سارے نو خیال ایک آ رہا ہے کہ آمینہ نو کون دسے گا حضرت آمینہ نو کون دسے حضور دے دادا جی روندے گھر آئے آکے سید آمینہ دے سر تے ہاتھ رکھ کے فرما بیٹی آمینہ صبر کری سید آمینہ فرما دی کہ میں نوہیں لگے جی میں میرا کلیجہ مونو آ رہے عرض کر دیا بابا کھادا صبر کرا بابا کھادا صبر کرا آپ نے رو کے فرمایا بیٹی جدیاں اڈیکھاں کرنی انہیں ہونا کوئی نہیں ساڈا عبداللہ دنیا تو ٹر گیا ہے سیدہ آمینہ غش کھاؤں کے زمین تے ڈگ پئیاں دنے بھی روندیاں رات بھی روندیاں نہیں آوازاں دے کے کہندی عبداللہ کدھروں آ جاؤ اجے تے میں رج کے ویکھیا ہی نہیں دنے بھی روندیاں رات بھی روندیاں نہیں میاں صاحب فرماندے نے ٹر گئے نے کہ دلدار دلا دے پتنوں چکے مہاراں اجڑی بستی
نظری آوے کنڈ دیتی جد یاراؤں سیدہ آمینہ دینے بھی رو دیا راؤں دے بھی رو دیا نہیں بابا زاں دے کے کہہ دیا عبداللہ کتنوں یا جاؤ اجے تے میں رج کے ویکھے آئی نہیں نوجوانوں دن گزر دے لگے جا رہے رجب دے مہینے دی جمعہ دی رات سیدہ آمینہ فرما دیا رو دیا میری اکھ لگ گئی ایک بڑا سونا جا بابا میرے خواب دے اندر آیا کہنے لگا بیٹی رویا نہ کر فرما دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گیا آئی بابا کہنے لگی رویا نہ کر میں تینوں مبارک دینا ہوں فرما دیا وے بابا جدہ سائیں ٹر جائے انہوں کہو دیا مبارکہ پیا دینا ہے بابا کہنے لگا بیٹی رونا ہو میں تینوں مبارک دینے آیا محمدی ماں بنن والی ہے فرما دیا میں دامن پکڑ کے پوچھنی آوے بابا بابا تسی کون ہو فرمایا بیٹی پہچانے آ نہیں بے بابا میں نہیں پہچانے آ فرمایا بیٹی لوکی میں نو آدم آخ دین سیدہ آمینہ فرما دیا بابا تے چلا گیا میں صبح اٹھ کے اپنے بیڑے جے پھر نہیں آؤ جیڑا پتھر میرے قدماں دے تھلے آندائی فرما دیا میں نو چب دائی نہیں میں قدم رکھنی پتھر پگل کے موم بن جاندائی فرما دیا خبر پتھرانوں کی ہو گیا ایک نکا جا پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے سونا آلین دے پڑیاں پگل جانا نعرہ تکبیر نعرہ رسالت سرکار کی آمد سرکار کی آمد مدنی کی آمد حضور کی آمد پر نور کی آمد سیدی مرشدی آمد مصطفیٰ آمد مصطفیٰ پتھر بول کے کہنے لگا آمینہ اجے تے اسی پگلنے بڑے بڑے پگل جان گے ثم قصد قلوبکم من بعد ذالک فہی کالحجارۃ او اشد قسوا ایتے تے پتھر دل پگل جانے نے پتھراں پگل کے دسیا کہ اسی اس نبی دا استقبال کرن لگے ہیں جنہیں پتھرہ تو کلمے پڑھا لینے نے اللہ نے قرآن مجید جو فرما وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ مِنَّا فَضْلًا یا جبال اوبی معہو والطیر وعلنا لہ الحدید اللہ فرمادا اساں داؤد تے فضل کیتا او لوہے نو ہاتھ لگاندے سن تے لوہا پگھل جاندا سی او یار جدے اُتے رب فضل کرے او تے لوہے نو ہاتھ لگاوے تے لوہا پگھل جاوے تے اس ماں دے قدماں تھلے پتھر نہ پگھلن جدے چ رب دا سارا فضل پیا وسدا ہے جدے اندر فضل کبیر تے سب تو بڑا فضلن کبیر آ پیا وسدا ہے پتھر پگھلے تے پتھرا دسیا او آون والا ہے کیڑا پڑھیے بھائی رل کے سارے پتھر بھی آکھ دے ہونگے او پتھراں تو کلمے بڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا جڑا گھروں دس کے آئے میں نبی پاک دے ملاد تے چلے او بندہ ہاتھ کھڑا کرے بھئی جدہ دل کردہ میں قیامت نو اٹھان تے میرا نام نبی پاک دے نات خانہ چ لکھیا ہوئے ہاتھ ایتھے رکھیو جھکایو نا ویکھو کنے نہیں بڑا کھڑا کیتا جڑا حضور دے لنگر تے پالدا ہے جڑا کمائی تے پالدا چپ رہے جڑا جنوں لگدا میرا لنگر مدینے ہوندا او انج ہاتھ کھڑے کرے دونوں ہاتھ انہاں سارے ایتھے لہرا کے پڑھو او پتھراں تو کلمے پڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے او ڈبے بیڑے ترا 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 جاندا ہے تے گونگے آنکھ گلاں کرا جاندا ہے او گونگے آنکھ گلاں
ہرا جاندا ہے او پتھراں تو کلمے بڑا جاندا ہے اے سکیاں کھجوراں اگا جاندا پتھر پگر رہے سیدہ آمینہ فرما دیا میں پہاڑاں کو گزرنیاں تے آواز آن دی السلام علیکی یا ام رسول اللہ اے رسول اللہ دی امی تو انو سلام ہوئے میں سچی دسو وہ جڑا نبی دی ماں دا عدب نہ کرے ادھنال تو جانور تے پہاڑ تے پتھر ہی چنگے جانور رشتہ بنا کے کہندنے ہٹ جاؤ محمد دی امی پہ یاد دیجئے سیدہ آمینہ فرما دیا ایک سفید رنگ دا پرندہ آن دے وہ آ کے سارا دن میرے سینے دے سامنے اڑ دے فرما دیا دے نال پرندیاں دی ڈارے شامل او میرے گھر دا طواف کر دے تے غائب ہو جاندے اگلے دن پھر آ جاندے علماء فرماتے نے پرندے نہیں سن اصل چ خدا دی رحمت دے فرشتے سن یار مینوں سچی دسو یوسف علیہ السلام نو ویراں نے کھوہ چ سٹیا 3 دن یوسف علیہ السلام کنویں چ رہے امام غزالی فرماتے نے کہ 3 دن یوسف کنویں چ رہے تے 3 دن فرشتے کنویں دا طواف کرن آوندے رہے او جڑے کنویں چ یوسف ہوئے فرشتے او دا طواف کردے نے تے جڑی امی وچ کملی والا وسدا ہوئے فرشتے پھر اس ماں دا بھی تے طواف کرن آوندے ہونگے نا اس ماں دا طواف فرشتے کرن آ رہے جس ماں دے شکم وچ کملی والا پیا وسدا ہے تے کیوں پرندے ویکھن آندے نے ہون تے دور جدید آ گیا نا تے پچھلے زمانے چ سفید داڑیاں والے بزرگاں نوں پوچھو جدوں قافلے رات نو سفر کردے سن نا تو او آسمان وال ویکھدے سن کہ کدے چن چڑھ جائے تے رستہ روشن ہو جائے تے اسی منزل تے پہنچ جائیے پتہ لگیا جدو اندھیرا ہو جائے تو لوگ چان وال ویکھدے سن چانن ہو جائے جدو کائنات کفر دا اندھیرا چھایا نا جی میں بھی کر دینا جی جدو کون ہے والی صلی اللہ علیہ وسلم دے آمن تو پہلے کفر دا اندھیرا چھایا تے پھر فرشتے پرندے بن کے سیدہ آمینہ نے ویکھن آندے نے ویکھی کدوں آمینہ دا چان چڑھنا ہے کدوں چان چڑھنا ہے کدوں چان چڑھنا ہے اجازت ہوئے تے اس اڈیق دا رنگ حضرت پیر باہو دے قلم تے پیش کراں چلو تسی نہیں بولے پھر کدے کر لواں گے انشاءاللہ تھوڑا ہو رولا بولو تو انو کدھر نظر ہی نہ لگ جائے ہونے لنگر بڑھیا جانا تے پھر اپنا رولا بیکھیا جی تے سیانے کہندے نے جدا کھائیے خدا گائیے نبی پاک دے لنگر تے پلن والا اونچا بولے سبحان اللہ عارفاں دے سلطان نے فرمایا چڑھوے چنا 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 چڑھوے چنا وکر رسنائی تارے ذکر کریں دے تیرا جتھے چن اساڈاں چڑھ داؤں اتھے قدر نہیں کچھ تیرا تیرے جائیں چن روزی چڑھ دے سانو سجنا باج ہنیرا جدے پیچھے میں اے جنم گوایا او یار ملے ایک پھیرا سیدہ آمینہ فرما دیا 12 ربیع الاول دی رات آئی سوموار دا دیاڑا آیا ہوں فرما دیا رات پہ جاندی ہے دن پہ آیا ہوں دائی میں نو انج لگیا جی میں پتر دیا ہوں دا بیلا ہو گیا رو کے کہن لگیاں یا اللہ دنیا دیا میں عورت بھی ہو بہن بچے دی ولادت ویلے خدمت لی کوئی آ جاندہ ہے عرض کر دیا یا اللہ تیرے محبوب دی ماں میری خدمت لی کوئی نہیں فرما دیا میں رون لگی میرے کمرے دی دیوار پھٹ گئی 4 اونچے لمبے قدیاں عورتیں اندر آ گئیاں نہ پوچھنیاں نہیں کونوں ساریاں تو بڑے ری کہن لگی
لگی آمنہ روئی نا میں آدم دی بیوی حوا آئی ہاں دوسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارا ہاں تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ ہاں چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم ہاں میں پوچھنیاں نے کدھر آیا کہن لگیاں مقدرات ناز کرنیاں ہاں محمدیاں دائیاں بن کے آیا حضرت سخی دم میرا لال پاک بہاول شیر کلندر سبحان اللہ سبحان اللہ واہ جی واہ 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 ماشاءاللہ حافظ جی ماشاءاللہ ماشاءاللہ باجی بسم اللہ گرامی قدر سید آمنہ فرما دیاں چارے عورتیں میرے ارد گرد بیٹھ گئیں اس ماں دے بختوں نے سلام کریو جڑی ماں دی خدمت لی نبیاں دیاں ماما آ جان سید آمنہ فرما دیاں چارے عورتیں میرے ارد گرد بیٹھیاں تے خارج منی نور فرما دیاں پھر میں نور نو جنم دیتا غلام محمد آباد آن والے ہو فیصل آباد تشریف لے کے آنے والے ہو جنہیں بھیجیا وہ کہندہ قد جاءکم من اللہ نور جیڑا آیا وہ کہندہ اول ما خلق اللہ نوری تو جنہیں جنم دیتا وہ کہندی خارج منی نور پتہ لگیا موقع دے سارے گواہی پہ کہندے نے نور جیڑا نبی نو نور نہ منے دے چہرے تے نور نہیں آ سکدا سید آمنہ فرما دیا پھر انہا نور چمکیا اتنا نور چمکیا بیٹھی میں مکے میں چاں تے منو ملک شام دے محل نظری آ رہے ایسا نور چمکیا آپ فرما دیا پھر میں ویکھیا دور دنیا تو اندھیرا ہو گیا اے دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا ایک باری آنکھ بند کر کے نا ایک باری میرے کہنتے آنکھ بند کر کے اپنے اپنے اندر جھاتی مارو جے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے میں نو سچی دسیو میری ملت دیو نوجوانوں آ جڑا تہاڈے تے میرے اندر ایمان دا سویرا ہے ایک عملی والے دا نہیں تے ہور کدا ہے جیڑے اندر نبی پاک دا سویرا وہ ہاتھ کھڑا کرے تے میرا رل کے نبی دا ملاد پڑے بھائی سٹیج والے ہو تسی بھی کیونکہ محبوب سارے دا سانجا یہ بھائی سارے مل کے پڑھیے آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا بھائی آ گیا سونا سویرا ہو گیا قد جاءکم من اللہ نور آ گیا سونا سویرا انج نہیں بھئی ہاتھ چکے سارے لڑا کے جھنڈے بنا کے آنکھوں آ گیا سونا سویرا گل صاحب جے کوئی صبح پوچھے ربی ایڈا بڑا میلاد کیوں منایا اے مشائخ نو کیوں بلایا سیاستدان بلائے علماء بلائے انہی عوام نو کیوں بلایا کوئی جواب نہیں دینا بس کہنا ہے ساڈا آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا دیا گیا سونا سویرا ہو گیا یخرجہم من الظلمات الی النور آ گیا سونا سویرا ہو گیا واللہ متم نورہ آ گیا سونا سویرا ہو گیا وسراج منیرا آ گیا سونا
سویرا ہو گیا وما ارسلناک الا رحمت للعالمین آ گیا سونا سویرا ہو گیا جبریل نے کعبے تے جھنڈا لگا کے آکھیا آ گیا سونا سویرا ہو گیا مشرق دے جانور مغرب دے جانوران مغرب دے جانور مشرق دے جانوران کہندے نے تینوں مبارک آوے کیونکہ آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا کئی آ گیا سونا سویرا ہو گیا سرکار کی آمد سرکار کی آمد دلدار کی آمد مدنی کی آمد میٹھے کی آمد آمد مصطفیٰ آمد مصطفیٰ آمد مصطفیٰ آ گیا سونا سویرا ہو گیا یقین کریا جے ایسا سویرا ہویا ایسا سویرا ہویا ہن کفر لکھ کوشاں کرے سونا ایسا سویرا کر گیا اندر تے باہر سویرا ساری کائنات دے ہو گیا نوجوانوں میں نوکان نے چاکھیا جا رہے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی بھی ایک گل سنایا جے کیونکہ اولاد غوث پاک تشریف فرمانے میں غوث پاک رضی اللہ تعالیٰ 11ویں اچھا جڑا 11ویں کھاندا ہے وہ بولے والا سبحان اللہ اور اچھا بولو آخر تے میں انشاءاللہ غوث پاک رضی اللہ تعالیٰ دے حوالے نال ایک بات سنا کے پھر میں اجازت چاہواں بس ایک گل اما حلیمہ دی سن لو کیونکہ اما حلیمہ دی گل نہ کریے تے میلاد دی محفل مکمل نہیں ہوتی کون سی کیویں آئی کیویں گئی یہ تے بڑی تفصیل تے داستان ہے نا بڑی لمبی بس ایک ہی گل سن لو اما حلیمہ جدو حضور نو گھر لے کے گئیاں نا تے او جڑیاں عورتاں مکے جو بچے لے کے آئیاں سن اما حلیمہ دے نال میں الحمدللہ ہر سال اما حلیمہ دے گھر دی زیارت کر کے آنا میں اتھے جا کے تے دوستاں نو کہنا اتھے لمبے لمبے سانس لیا کرو انہاں ہواواں چ میرے نبی دے ساماں دی خوشبو ہے اما حلیمہ دے گھر دے قریب ہی ایک کنواں سی اج تو 3-4 سال پہلے موجود سی ہن انہاں نے مٹا دیتا معاذ اللہ ساری عورتاں کٹھیاں ہو کے اما حلیمہ کو لا گئیاں تے کہن لگیاں آج جڑے ساڈے بچے نے اسی مکے تو لے کے آئیاں یہ بچے پیشاب کردے نے کپڑے پوتڑے بستر خراب ہوندے نے اسی کٹھیاں ہو کے تے روزانہ کپڑے دھون کنویں تے جانیاں نالے دکھاں سکھاں دیاں کر لینیاں نالے کپڑے دھو لینیاں تے حلیمہ تو کدے نہیں آئی اما حلیمہ فرما دیاں مینوں کدے لوڑ ہی نہیں پئی مینوں کدے لوڑ ہی نہیں پئی ایک بول کے کہن لگی نہیں حلیمہ تیرا بھی مکی ساڈے بھی مکی تیرا بھی عربی ساڈے بھی عربی اما حلیمہ فرمان لگیاں نہیں تو آڈے بھی مکی میرا بھی مکی ہے آڈے بھی عربی میرا بھی عربی ہے پر تو آڈے میرے ورگے نہیں میرا تو آڈے آن ورگا نہیں کہن لگیاں حلیمہ فرق کی ہے فرمایا نہیں تو آڈے پاک کپڑے پلید کر دیں دینے میرا محمد پلیتا نو بھی پاک کر دیں دا کی ہمدیاں شانہ لے کے آیا اے سینے چا دلو پاک کر دیں دا ہے گرامی قدر حضرات واہ نہیں حلیمہ تیرے تے اج کرم کمایا جانا ہے ایک یکتا تیری گودی وچ گوہر پایا جانا ہے نوجوانوں آؤ آخر تے غوث پاک یعنی رسول اللہ دی اولاد دی ایک گل سن لو تے میں اجازت چاہواں غوث پاک قندیل نورانی غوث سمدانی حضرت شیخ عبدالقادر گیلانی جیلانی الحسنی والحسینی پیران دے پیر تے 11ویں والی سرکار ہر پیر دا عرس سال بعد منایا جاندہ ہے ایک میرا پیر ہے جنہی 11ویں ہر جمعرات ہی منائی جاندی ہے پیران دے عرس مرید مناندے نے غوث دی 11ویں پیر مناندے نے کیونکہ پیران دا فیض مریداں نو ملدا ہے پر غوث پاک دا فیض پیران نو بھی ملدا ہے تے مریداں نو بھی ملدا ہے یاد رکھیو غوث پاک دی اولاد پاک دی زیارت کرنا والے ہو پیر ہونا بڑا ضروری ہے جدہ مرشد کوئی نہ ہوئے صوفیاء فرما دینے دا مرشد تے او دا رہبر تے رہنما شیطان ہو دے شیطان انہوں جدر دل کرے لے کے چلا جائے تو سا اپنے مال تے اپنے گھر دا پہرے دار رکھیا نا کہ اسی سو جائیے تو ساڑے مال دی راکھی کرے کوئی ایک ایمان دا بھی پہرے دار رکھو تاکہ او ایمان دی پہرے داری کرے مرشد ایمان دا پہرے دار ہو دے
اپنے اپنے ایمان دا بھی کو پہریدار رکھو گرامی قدر حضرات غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ ایک دن وضو کر رہے اثر دی نماز دا ویلا تے مرید لوٹے چ پانی لے کے وضو کرا رہا اچانک غوث پاک نے اس طرح پانی دے چلو چ لے کے نا تے فضا چ سٹیا تے چیخ ماری پھر پانی چلو چ لے کے فضا چ سٹیا چیخ ماری پھر پانی لے کے چلو ہوا چ سٹیا پھر چیخ ماری تے چوتھی مرتبہ آپ نے اپنے پاؤں دیاں کھڑاواں اپنی جتی مبارک نہ لینے پاک اتار کے او ہوا چ سٹی او جڑا مرید وضو کرا رہا سی نا انہیں ویکھیا کہ غوث پاک دی جتیاں جاندیاں تے نظر آئیاں مگر آؤندیاں نظر نہیں آئیاں 1 2 3 دن گزر گئے مرید بڑا پریشان کہ میرے پیراں دیاں جتیاں گئیاں کتھے 3 دن دے بعد غوث پاک نے اسے مرید نو بلا کے فرمایا کہ تجاد بغداد دے باہر دریائے دجلہ دے کنارے ایک کشتی آئی اس کشتی چ قافلہ آیا انہاں نے جا کے میرا سلام آکھیں تے انہاں نے کہا مینوں غوث پاک 11ویں والے بابے نے بھیجے او مرید گیا تے جا کے کہنے لگا مینوں غوث پاک نے بھیجے انہوں نے بڑی خدمت تواضع کی تھی بڑے تحفے نظرانے دیتے تے نال غوث پاک دیاں جتیاں بھی دیتیاں وہ مرید حیران رہ گیا کہ غوث پاک دیاں جتیاں تے اپنے فضا چ سٹیاں تے انہاں کول کیویں آئیاں انہوں خیال آیا بابا جی کولوں تے نہیں پوچھیا جانا تے انہوں نے پوچھ لواں انہیں قافلے دے سردار نو پوچھا کہ میرے پیراں دیاں جتیاں مبارک تہاڈے کول کیویں آئیاں او قافلے دا سردار کہن لگا جو 3 دن پہلے اسی تے جنگل چ گزرے ساں اچانک ایک چوراں دے تے ڈاکواں دے قافلے نے حملہ کر دیتا او ڈاکو ساڈا سامان لٹ کے لئی جا رہے کہندا مینوں اچانک 11ویں والا بابا یاد آ گیا نہ جنگل چ کھلو کے بغداد وال چہرہ کر لیا چہرہ بغداد وال کر کے کہن لگے سن فریاد پیران یا پیران ہن تسی بھی سارے ہاتھ کھڑا کر کے آکھو سن فریاد پیران دیا پیران سن فریاد پیران دیا پیران سن فریاد پیران دیا پیران میں آنکھ سناواں کہ نو ہوں تیرے جیا مینوں ہور نہ کوئی پر میرے جیاں لکھ کاغذ اے بدیاں والے اے در تو تھکنا مینوں ہوں میں وچ ایڈ اے گناہ نہ ہون دے دسو تسی بخشیں دے کے نو لگا میں آواز ہماری غوث پاک تے نہیں ہے آپ دیاں جتیاں آ گئیوں آگے ڈاکواں دے سراں جب پٹاخ بج دیاں ڈاکو سامان سٹ کے دوڑ گئے ڈاکواں دے سردار مڑ کے کہنے لگا قافلے والیاں لگدا تواڈے پیچھے کوئی جوندا ہے نوجوانوں پتہ چل گیا لوگ کہندے نے تواڈے بلی کم نہیں آؤندے تو بلیاں دی گل کرنا ہے ساڈے بلیاں دیاں تے جتیاں کم آ جاندیاں ساڈے تے بلیاں تے پیراں دیاں جتیاں کم آ جاندیاں یاد رکھیو سر دا کو سائیں ہوے نا تے جوندا ہوے تے کم آ ہی جاندا ہے سائیں بچان آ ہی جاندے نے تے میں گفتگو کراں مینوں بڑا وقت درکار ہے اللہ تعالی شیخ کامل دا سایہ جی لو جی کہندے نے ایک گل ماں دی شان دی سنا دیو ویسے تے میں نبی پاک دی امی دی شان سنائی او دے وچ سارے دی ماما دے ذکر ہو گیا مگر آؤ میں ماں دے تذکرہ تھوڑا جا کر دے ماں میرے کو نہ چند دن پہلے کہ بڑے وڈیرے جو بابا جی بیٹھے میں پوچھا میری عادت ہے کہ میں بزرگاں کو زندگی دے تجربے سیکھنا میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری تے
بابا جی مینوں کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر ساں تے میری دکھاں چی گزر گئی تے غربت چی گزر گئی، پر شکر ہے پتر جوان ہوئے تے کوئی یورپ چلا گیا، کوئی امریکہ چلا گیا تے رب نے کوٹھیاں بھی دے دیتیاں تے کاراں بھی دے دیتیاں۔ میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے، کہنے لگے نہیں آسی صاحب اللہ نے سارے دکھ ہی بلا دیتے نے، تھاری غربت بھول گئی، رب دے بڑے کرم ہو گئے نے، بڑا فضل ہے۔ میں دیکھا تے بابا دی آنکھیں چ موٹے موٹے اتھرو۔ میں پوچھا بابا جی روندے کیوں ہو؟ تے بابا جی رو کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں، پر کدے کدے کوٹھی ویکھاں تے دل کردا کدے ہن ماں ہوئے نا، کدے ماں ہوئے نا۔ کدے غور کیتا جائے جدو عید دا دن آندا تے سارا زمانہ نویں کپڑے پا کے خوشیاں منادا ہوندا، تے جنہاں دیاں ماما ٹر گئیاں نا عید والے دن قبرستان جا کے ماما دیاں قبراں تے بیٹھ کے روندے ہوندے، انہاں نوں عید بھی خوشیاں نہیں دیندی جنہاں دیاں ماما ٹر جاندیاں۔ اپنی ماما کل چند گھڑیاں بیٹھیا کرو، اپنے باپ کل بیٹھیا کرو، نہیں تے کئیاں نوں ماپیاں نوں ملن واسطے قبرستان جانا پیندا ہے۔ تینوں کدھرے ماپیاں نوں ملن دی قبرستان نہ جانا پوے، اج تیرے ویڑے چ وسدے نے تے انہاں دے کول کھڑی دو کھڑی بیٹھیا کر۔ ماں دی قدر پوچھنی کو میرے نبی کو پوچھے، کونین دے والی نے ایک دن عشاء دی نماز پڑھائی تے میرے نبی صحابہ وا رخ انور کیتا تے اکھیں چ اتھرواں دی کتاب، یہ آنسو پہ گردے نے جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح تے دانے گردے۔ صحابہ نے عرض کیتی یا رسول اللہ جے کسے غم تے تکلیف دیتی سانو دسو کملی والے اسی پتر تواڈیاں زلفاں دے کڈلاں تو باہر دئیے۔ میرے آقا نے فرمایا صحابہ میں نو کوئی غم نہیں۔ عرض کیتی سونا روندے کیوں ہو؟ فرمایا میں نو امی یاد پیوں تھی۔ فرمایا صحابہ جو میرا دل کردہ حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہوئے، میں اتھے شادی نماز پڑھ دا ہوں تے اچانک میری ماں دی آواز آوے پتر محمد میری گل سن جا۔ فرمایا میرا دل کردہ کدے امی بلاوے میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آواں۔ ماں دی قدر پوچھنی تے ماں دی گل دی تے ماں دی آواز دی قدر پوچھنی کو میرے نبی کو پوچھے۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے ماما باؤ ماما دیکھو لے فریاد لے جاندے پر مویاں ماما والے رو رو اپے چھپ کر جاؤں دے، اے مویاں ماما والے رو رو اپے چھپ کر جاؤں دے۔ ایک دن ابو جاؤ میرے نبی دے متے دے پتھر مارے آؤ، نبی کریم دا خون نکلے آؤ، سرکار روندیاں روندیاں کعبے دے اندر آ گئے۔ سارا دن میرے نبی کعبے ولوے کے روندے رہے۔ شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے، نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی۔ فرما دے رونی کیوں ہے؟ کہن لگی کعبے کلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی۔ چاچے نے پوچھے کیوں روندا ہے؟ کہن لگی سنیا ابو جہل نے مارے ہیں، نوکرانی نالے ٹر دی جا رہی۔ کہن لگی کدیا جو دا باپ زندہ یوندا ہو لوکی انہوں یتیم سمجھ کے نہ مار دیں، آج کدیو دی بھی ماں زندہ یوندی انج کلیاں ڈکراں چا بیٹھ کے نہ روندا ہو۔ چاچے دا خون کھلے آؤ، جا کے ابو جان دے سرے چے کمان ماری، او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے۔ سونے نو پھڑ کے سینے لا لے آؤ، کہن لگے کملی والے آ چھپ کر جاؤ، میں تیرا چاچا تیرا بدلہ لے آیا ہوں۔ میرے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے، فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں، آج میرا کوئی بابا نہیں۔ سارا دن کلیاں بیٹھ کے روندا رہا ہوں، کسے چپ بھی نہیں کرایا ہوں۔ آج کدے میرا باپ زندہ یوندا ہوں، لوکی مینوں یتیم سمجھ کے نہ مار دیں۔ آج کدے ماں آمنہ زندہ یوندی، مینوں نکراں چ بیٹھ کے نہ رون دیندی، پر میں کی کراں؟ آج ابو بھی کوئی نہیں، آج میری ماں بھی کوئی نہیں،
تے مویا ماما والے رو رو آپے چپ کر جان دے مویا ماما والے رو رو آپے چپ کر جان دے ماما والے ہو ٹور جامن تے قدرہ آ جان دیا نے انہاں دے زندہ ہوں دے انہاں دی قدر کر لو اللہ تعالیٰ جنہاں دے ماں پہ زندہ نے انہاں سے تو عافیت دے